بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھائی ہوری آہندے نیں، MBBS کیتا اے، ہاؤس جاب کر کے ہن فری آں، ہن کوئی نوکری نئیں اے، نہ کوئی انویسٹمنٹ اے، کی کراں؟ میں پچھیا کتھوں کیتا، اوہناں چائنا توں MBBS کیتا۔ میرا وی اک دوست اے بچپن دا، اوہنے چائنا توں MBBS کیتا سی۔ ایس ٹائم گوجرانوالے سول ہسپتال دے وچ فزیشن اے اوہ، جنرل فزیشن اے میرا خیال اے۔ تے اوہ سپیشلائزیشن وی خیر اوہنے کر لئی۔ ہن تسیں بھائی، تہاڈے کول ایہہ حل اے وے، کیونکہ پاکستان نوں ڈاکٹراں دی ضرورت نئیں، تاں تہانوں اوہ نوکری نئیں دیندے۔ پاکستان چ بہت زیادہ ڈاکٹر نیں، صحت ساڈی دنیا چ پہلے نمبر تے وے۔ تے جنے وی اوہ ڈاکٹر تسیں، پہلے تے پاکستان چ ڈاکٹر جنے بندے نیں، امریکہ، کینیڈا، آسٹریلیا، نیوزی لینڈ ٹر جاندے نیں۔ تسیں وی جاؤ، سکون نال آئلٹس کرو۔ ایتھے پاکستان دے وچ اوہناں نوں نا ہالے تہاڈی ضرورت نئیں اے۔ جاؤ، اوتھے جا کے اپنا مستقبل بناؤ۔ 10 سالاں بعد جدوں پاکستان آزاد ہوئے گا نا، اودوں آ کے اسیں اکٹھے ای پاکستان دی انشاءاللہ خدمت کراں گے۔ فی الحال میں تہانوں نوکری تے نئیں دے سکدا، ایہہ مشورہ ای دے سکدا کہ تسیں آئلٹس کر سکدے او۔ تسیں جا کے امریکہ اور کینیڈا اور آسٹریلیا والیاں دی نا صحت بہتر کرن دے وچ اپنا کردار ادا کرو۔ ساڈے واسطے حق خطیب ٹھیک اے، اس توں علاوہ دو نمبر پیر جنے وی نیں، اس توں بعد جنے عامل نیں، نور بابے بنگالی نیں جنے، اس توں علاوہ جیہڑے ساڈے دو نمبر حکیم نیں، ساڈے واسطے اوہ کافی نیں۔ تسیں السلام علیکم کرو تے ملکوں باہر جاؤ۔